پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی وزیر اعظم نریندر مودی دی منافقت پوری دنیا دے سامنے ہے۔ ایک طرفوں تو وہ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ اختلاف رائے کو دبانے دے وچ مصروف ہے اور دوئے پاسے بیرون ملک جمہوریت دے اتے بھاشن دیندے ہوئے نظر آ رہے ہیں۔ مودی عالمی سطح دے اتے تو جمہوری اقدار دی ترویج اور فروغ دے رہے ہیں اور مقبوضہ جموں کشمیر سمیت بھارت وچ تنقیدی آوازاں کو دبانے دے واسطے آمرانہ اقدامات کر دے ہیں۔ مودی دی منافقت دا بڑا ثبوت یہ ہے کہ وہ دنیا بھر وچ ہونے والی دہشت گردی دے خلاف بول رہے ہیں اور خود مقبوضہ جموں کشمیر وچ دہشت گردی کو ریاستی پالیسی دے طور دے اتے استعمال کر رہے ہیں۔ مودی دے بیرون ملک دہشت گردی مخالف بیانات کشمیریاں اور پاکستان دے خلاف بھارتی اقدامات دے بالکل برعکس ہے۔ بھارتی وزیر اعظم مودی عالمی تقریبات وچ دہشت گردی دی مذمت تو کر رہے ہیں لیکن خود کشمیریاں اور پاکستان دے خلاف دہشت گردی دی کاروائیاں وچ ملوث ہیں۔ پاکستان لمبے عرصے تھی بھارت دی ریاستی دہشت گردی تخریب کاری اور جاسوسی دا ہدف بنیا ہوا ہے۔ مودی حکومت دی دہشت گردی ہون کینیڈا اور امریکہ سمیت پوری دنیا وچ پھیل گئی ہے۔ مودی سرکار سن سکھاں دی خالستان تحریک کو دبانے دے واسطے دنیا بھر وچ سکھ رہنماواں دی ٹارگٹ کیلنگ دے احکامات جاری کر کے دین جس دا انکشاف امریکی ABC نیوز دی حالیہ دستاویزی فلم وچ کیتا گیا ہے۔ سیاسی ماہرین دا آخنا ہے کہ مودی صرف تقریراں وچ جمہوریت دے چیمپئن ہیں لیکن عملی طور دے اتے اختلاف رائے کو چپ کرانے دے واسطے ایک آمر ہیں۔ مودی عالمی سطح دے اتے تو امن دی وکالت کر دین لیکن بھارت وچ مسلماناں اور اقلیتاں دے خلاف تشدد کو کانڈ پیچھے سٹ رہے ہیں۔ بھارت وچ مسلماناں دے خلاف نفرت انگیز تقاریر اور نسل کشی دے مطالبات دے اتے مودی دی خاموشی فرقہ واریت دی حمایت دا باندھا ثبوت ہے۔ تقریراں اور بیانات وچ جمہوریت دی حمایت کرنے والے مودی سن مقبوضہ جموں کشمیر وچ نہاتی عوام کو ہر ایک حق تھی محروم رکھیا ہوا ہے۔ بیرون ملک جمہوری اقدار دے بارے وچ مودی دی گفتگو بھارت اور مقبوضہ جموں کشمیر دے اندر ریاستی جبر تھی متصادم ہے۔ عالمی برادری کو چاہیے کہ وہ مودی دی منافقت دی مذمت کرن اور اس کو پوری دنیا دے سامنے بے نقاب کرن اور جمہوری اصولاں دی پامالی دے اتے بھارتی حکومت کو انصاف دے کٹہرے وچ کھڑا کرن۔